لو جی، چیک کرو، اسی کڈھ لئی اے بیٹری اج سویرے سویرے۔ بٹ صاحب آہندے نیں کہ بھئی جے نا بیٹری ساڈی خراب ہوئی سی تاں تہانوں پتہ ایتھے رکھی ہوندی اے اساں، تے یو پی ایس اساں نواں لا رہیا سی، پر جے نا بیٹری جیہڑی اے نا اوہ بڑی گڑبڑ کر جاندی سی۔ پہلاں کر لئیے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعاؤں میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے، تے تہانوں میں دس وی چکیا کہ بیٹری ساڈی ہو گئی خراب، ادھا گھنٹہ چلدی اے تقریباً، ہے نا، چلدی اے تے سرکار بند ہو جاندی اے۔ تے ہن اسی ایہنوں لے کے چلنے آں بازار، ایہنوں دیاں گے۔ اک بیٹری ساڈے کول وولٹا دی دے نال دی گھر وی پئی اے، 2 سال ہو گئے نیں۔ تے اوہ بیٹری دیاں گے، ایہہ وی بیٹری دیاں گے۔ تے دیکھنے آں کہ جیہڑا نا ساڈے نال کے بندا وا تے کے نہیں بندا۔ باقی تسی ویڈیو دے نال جڑے رہو، تہانوں ساری اپڈیٹ نال نال ملدی رہے گی۔ تے دیکھنے آں ہن اسی ایہدے چ فائدے چ رہنے آں دوئے بیٹریاں دے کے یا نقصان وچ رہنے آں، ایہہ تے ہن باقی بعد چ پتہ لگے گا۔ تے ہن چلنے آں اسی بازار تے فیر تہانوں اوتھے اپڈیٹ دینے آں۔ ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی ویڈیو ہونے والی اے، نشہ آ جائے گا تہانوں، نشہ آ جائے گا۔ A few moments later. جی بیٹریاں اسی لے آئے آں کباڑ خانے، آ چیک کرو۔ تے رش پیا بیٹریاں دا ہور وی بڑا۔ تے ہن تولن گیاں تے پتہ لگے گا بھئی کے حساب اے، کنے دیاں بندیاں نیں بیٹریاں۔ ایہہ کنڈا لگیا سامنے، بیٹریاں آ رہیاں، بندیاں دا رش لگیا بیٹریاں دے۔ کتنا رش لگیا بابا جی، ہر بندہ بیٹریاں لے کے جیہڑا نا پہنچیا ایتھے۔ اندر تکو ڈھیر لگیا بیٹریاں دا۔ بٹ صاحب ایہہ کھلوتے اجے۔ رشو رش کم پیا بابا جی ایتھے۔ 62 کلو لکھ بھائی۔ لو جی، ساڈیاں بیٹریاں تل گئیاں جی۔ 62.5 کلو وزن ہویا۔ تے رش تکو کتنا پیا بیٹریاں دا بابا جی۔ لو جی، ایتھوں دیکھ لو، ایور گرین دے بالکل سامنے اسی بیٹری لے لئی اے، بڑی وڈی شاپ اے ماشاءاللہ۔ تے بیٹری اساں لے لئی اے جناب عالی، ہن لے کے چلنے آں شاپ تے۔ ایہہ دیکھ لو، اوساکا دی لئی اے، ٹیوبلر لئی اے۔ 2 hours later. لو جی، ماشاءاللہ چیک کرو جی، بیٹری آ گیا ٹیوبلر اوساکا۔ اوئے ہوئے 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 ہوئے، کر تے لیا، کر تے لیا اساں خرچہ، پر ایہہ اے کہ ہن ساڈی جان چڑھی گیا 2-3 سال۔ 1800، 180 ایمپیئر دی جیہڑی اگے دے کے آئے آں۔ تے کہ ٹرمینل وی۔ آہو۔ تاراں کھول کے ٹرمینل لانے پینے۔ تے ایہہ لو جی سرکار، بیٹری ہن نکلسی باہر۔ ایہہ لو جی، بیٹری آ گئی۔ گتا دے تھلوں لاؤ نا۔ گتا لاہ لینے آں، گتا۔ او تیری، ٹھہر جاؤ جی، میں کدھر؟ ٹھیک اے، ٹھیک اے، جان دے، جان دے، ٹھیک جان دے۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، اوکے کرو، اوکے کرو جی، اوکے کرو۔ لو جی، ماشاءاللہ بیٹری ساڈی جیہڑی اے ساڈی جگہ تے آ چکی اے۔ ماشاءاللہ بڑی خوبصورت بیٹری اے، یقین من لو مینوں تے بڑی پسند آئی اے۔ دل کردا میں ایہنوں تکدا ای رہواں بس، بڑی بہترین بیٹری اے۔ تے باقی ایہنوں چلانے آں۔ تے بٹ صاحب ساڈے بڑے پریشان سن، آہندے سن ادھا گھنٹہ چلدا اے تے ٹوں ٹوں کرن لگ پیندا۔ ایہہ گل اے بٹ صاحب؟ تے ہن؟ ہن ساری تیار۔ اوہدے کول چابی لایا 12 دی۔ تے ہن جیہڑا انشاءاللہ تعالیٰ اللہ خیر کیتی، امید کرنا کہ بجلی نہ وی نہ آوے ساری دیہاڑ تے ساڈا نظام چلدا رہے گا، کیونکہ ساڈا ہے کہ ایہہ اک پکھا بس چلنا ہوندا اے تے پکھا تے بلب اسی بالنا ہوندا اے بس، تے نیٹ شیٹ ساڈا چلدا اے۔ تے اس نوں کوئی مسئلہ نہیں، کوئی ایشو نہیں اے انشاءاللہ تعالیٰ۔ تے باقی ایہہ بٹ صاحب ایہہ کھول رہے نیں تاراں، کیونکہ ایہدے نال ٹرمینل شرمینل سارا کجھ لگے اوہدے نال ای۔ تے اوہنوں اسی فٹ کر لاں گے، اللہ خیر کیتی تے اللہ اللہ تے خیر صلا۔ باقی بجلی آندی اے تے اوہنے آکھیا سی کہ بجلی جس ٹائم آ گئی نا تے فیر تساں نے ایہنوں کرنا میں، اوہ کی کہندے نے آپ۔ نہیں، میرا ٹائم اے تے میں تاں ہی، فیر اوہ گل ہوئی اے، میرا ٹائم اے، میں ایتھے۔ کی چیز اے؟ اچھا، میں ہاں میرے نال لگے آ۔ تے باقی فیر ایہہ بیٹری فٹ کر کے نا اپر اسی ایہہ لا دیاں گے۔ ایہہ بڑیاں فائدے دیاں چیزاں ہوندیاں نیں کہ بھئی پانی دسدیاں رہندیاں نیں کہ بھئی کتنا پانی رہ گیا وچ۔ تے تے بابا جی بٹ صاحب محنت کر رہے نیں، تک لو پسینو پسینو، پر موج ہی نہیں لینیاں اگوں فیر۔ اج سویر دا بازار ہویا، کہندا بیٹری نہیں پئی چلدی، موبائل چارج وی نہیں ہویا۔ دیکھو نی۔ جی، میری نیت تے خراب ہے نا۔ لو جی، بٹ صاحب، لو جی، ہن کرن لگے جے اوہ۔ سوئی جمع تے کالی، کالی جیہڑی آ اوہ منفی دے۔ نشان اپر پئے نیں اوہدے اپر۔ نشان تے ہر بیٹری تے ہوندے نیں نا۔ بٹ صاحب لو جی کنکشن کر رہے نیں۔ ایہہ پہلاں ٹیوباں چینج کرو، آ تسی کنکشن مگر ہو گئے۔ کیہڑیاں؟ ایہہ لاؤ۔ اوہ ایہدا کی تعلق ہے؟ ایہہ تے ایہہ کھولنیاں تے اپر لا دینیاں۔ پہلاں ٹیوباں لاؤ۔ نہیں، نہیں، اوہ لانے نیں یار، اوہ فیر تک اوہدا ہتھ ہی نہ اپر، ٹٹ جانے نیں شیشے۔ اوہناں ہتھ ہی نہ سارا اپر۔ ایہہ فٹ ہو گیا نا تے فیر کوئی ٹینشن نہیں سانوں۔ اچھا، ایہہ یعنی گرین تے اوکے ہے تے ریڈ تے ڈیڈ ہے۔ میں اوہناں سوچیا جیہڑا ریڈ تے تہاڈا آ جانا۔ مائنس کالے والی ہے نا، مائنس۔ ہیں؟ مائنس کالے تے لانی ہے۔ بٹ تکی۔ اوہ مائنس کالی ہوندی ہے نا۔ اچھا، سانوں نہیں نا پتا، ایویں کیوں اسی آکھیے؟ سانوں جی نساں وچ تاراں، ایہنوں پتا لگے۔ سانوں جس دا نہیں پتا، سانوں نہیں پتا۔ کیمرہ نہ آن ہوندا۔ فیر کیا کر لینا سی توں پاپا؟ لو جی، بٹ صاحب لگے نیں کجھ کرن۔ بٹ صاحب، مینوں ٹائٹ وی کرنا جے۔ ایہہ چھوڑ دیں؟ نہیں، پہلاں اک ٹائٹ کر لینا سی نا۔ بٹ تاراں توں غلط کیتیاں، تاراں توں پہلے سائیڈ تے کر کے نا فیر لاندا، توں کچول پا کے اوتھے لا چھڑیا۔ کیہڑیاں کچول؟ ایہہ والی تار لائی ہے میں۔ ایہنوں پچھوں لنگھانا بیٹری۔ ایہنوں پچھوں لنگھا لے صفائی نال تے فیر لا۔ باقی تاراں وی پچھے کر دے۔ تاں میں ایہدا منہ اتے رکھیں تار دا۔ اوپر ہی رکھیا۔ انج۔ دیوار نال لا۔ اوہ چل پیا سی U P S. U P S چل پیا سی ایتھوں نال ہی۔ انورٹر بند کرنا۔ ہن لائیں ذرا، لا ہاں نال۔ نہیں، ہن بند ہو گیا۔ ہتھ وچ شارٹ آئی۔ ہاں، ڈر گیا، اوہ پچھے ہویا جی، پتا نہیں پھڑکن لگا نال۔ اوہ پیچ اگے کر لے۔ کرنٹ ہے بھائی جی، کرنٹ ہے۔ ایہہ کرنٹ ہے ہن، دوئے تاراں لگ گئیاں نیں۔ ایہہ۔ ایہنوں لو نہ لگی ہے۔ ایہہ ہی، ایہہ دلیریاں نیں جٹ دیاں، جٹ دیاں ٹوراں نیں۔ ایہہ اس گڈیاں دا کم کردے رہنے، بیٹریاں شیٹریاں لاہندے رہنے، تاں نہیں ڈردے۔ تے جیہدا نہ کم ہووے۔ نہیں، پکا ہتھ پاؤ، کجھ نہیں ہوندا۔ توں سلاندا سا نا پیا، تاں چمکاں مارن دی۔ کرنٹ تے آ گئی ہے نا اوہدے چ۔ انورٹر بند رکھیں ہلے۔ بند ہی ہے نا۔ بجلی آ گئی؟ بجلی آئے گی، فیر انورٹر آن کرن جی، نال ہی چارجنگ۔ آہو، انج ہی کرساں۔ ہن ٹائٹ کر دے بٹن۔ چابی لے کے آ جا۔ ہو جائے آنے دے۔ او توں چابی اک ہور لے کے آ۔ کیہڑی لیاواں؟ 12 13 دا پانا لے آ یا 14 دی چابی لے آ۔ واہ اوئے۔ 12 13 دا لے آ۔ 12 13 دا پانا وی لے آ، چابی وی لے آ 14 دی۔ دوئے چیزاں لے آ۔ تے گل سن اوئے، تھوڑی جہی گریس لے کے آویں، صاف گریس۔ ہاں؟ صاف گریس گتے تے لے کے آویں تھوڑی۔ گریس؟ ہاں۔ اوہ کی کرنی آ؟ ایہہ تیرا یار، اوئے یار، بیٹری نویں لے کے آیا، کوئی تاراں لانے، تاراں لانے۔ ڈر تے لگدا نا۔ ایہہ بیٹری دے ٹرمینل تے گریس لگی ہے۔ ٹرمینل گریساں تے لگی ہوئے گی نا، ایہہ جیہڑا کاربن جمدا نا، زنگ نہیں پے لگا۔ کاربن۔ کوئی آ جا چمٹدا ہے۔ ہاں، چٹا چٹا کاربن جیہڑا ہوندا نا، اوہ نہیں کوئی پینا۔ میں سمجھ گیا تیری گل نوں۔ فریش رہے گا۔ فریش۔ لو جی، وی جیہڑا نا تاراں لگ گئیاں نیں، ٹائٹ کرنیاں صرف۔ تے ایہہ ٹک ٹک کی پئی ہوندی ہے؟ کجھ وی نہیں۔ تیرے کن پٹ پٹ پئے کردے۔ ادھروں ہی ویسے مینوں آواز آئی ہے۔ کن بجن لگ پئے۔ لو جی، تاراں لگ گئیاں، صرف ہن ٹائٹ کرنیاں نیں۔ تے بجلی امید ہے ان شاء اللہ تعالیٰ 1 وجے آدھے آ جانی ہے۔ تے جے تے بجلی 1 وجے آ جاندی ہے تے اس توں بعد فیر جیہڑا نا انہاں آکھیا سی تسی ایہنوں لا لیو، تے فیر چارجنگ وی ہو جائے گی نال تے بہتر ہو جائے گی۔ بہتر ہے کہ ایہنوں چارج اک وار ہو کے نا صحیح طرح تے فیر چلاؤ۔ میں کہیا جی ٹھیک ہے۔ 12 month free replacement guaranteed. ایہہ ساریاں کہانیاں جے مترو سنگیو، خرچہ ہو گیا سویرے سویرے آؤندیاں ساتھ ہی۔ کنے دی آئی بٹ؟ 37,000 دے۔ کنا لوڈ چلدی ہے؟ تے لوڈ چل لیندی ہے تیرے دمان، ترے پکھے وی چلاؤ، پنج چھ بلب بالو، بہترین۔ تے ساڈا ایتھے کی چلنی کہ پکھا تے اک دو۔ پتہ کی اے، مونا مگر پیا، کسے کول 20,000 روپے دی بیٹری سیکنڈ ہینڈ مل گئی۔ میں ایہہ کہندا جے پلیٹاں لبھ جان نا، دو پلیٹاں وی دینا سی۔ ایہہ سولر تے میں پلیٹاں وی چلائی رکھیاں نیں۔ توں ایہہ تے ایہناں نوں پلیٹ لا۔ لگا واں، توں صحیح فرمانا وا۔ لو جی، ایہہ دیکھو جی، ماشاءاللہ فٹنگ ہو رہی اے۔ گریس نہیں نا لیاندی؟ کونی سی نا۔ ایہدے کول ہونی اے۔ اوہ آہندا بھئی ایہدے اپر کاربن نہیں جمدا، تیزاب ڈلدا اے، اوہ نہیں ہون لگا تہاڈے اپر فیر۔ اچھا، ایہدے کول، گوانڈھی کول لے کے۔ لو ہاں جی، چیک کرو تسی، ماشاءاللہ، بٹ صحیح ٹائٹ کریں کہ چمکارے نہ مارے۔ اوہ چمکارے نہیں مارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بس ٹھیک ہو گیا، اوکے جی۔ اوہ دوآ وی انج ای ٹائٹ ہوئی؟ ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لو جی، کنکشن اساں کر چھڈے نیں سارے، ساڈے مکینک صاحب نے، آ دیکھ لو، سارے کنکشن کر چھڈے نیں۔ تے الحمدللہ۔ تے ہن اسی لان لگے آں ٹیوباں۔ لو جی، کہ بھئی جیہڑا ماشاءاللہ ایہہ لگ لگے گریس، نواں کم، ایہہ اسی اک نواں ٹچ دین لگے آں بابا جی، کہ بھئی جیہڑا نا اوہدے اپر نا اوہ تیزاب شاب وی پوے گا نا تے کاربن نہیں اپر آون لگا، جیہدی وجہ توں وولٹیج گھٹا چھوڑدی اے بیٹری، فیر اوہ لاہ کے صاف کرنا پیندا۔ تے آہندا ایہہ جینوئن کم ہو جاسی، ایہہ تہانوں لاہنے شاہنے دی ضرورت نہیں کدی پین لگی، فریش تر رہن گے سارا کجھ۔ ہائے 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 ہائے۔ ایہہ جینوئن کم جے، ایہہ جے مکینکاں دے فائدے۔ ایہہ بس اوکے کر دیو جی۔ واہ جی واہ، اوہنے صحیح تن کے گریس لا دتی اے بابا جی۔ میں نا جی، کیا بات ہے، کیا بات ہے۔ تک لو محنتاں، خرچے، تاں ہواواں لین ہوندیاں نیں گرمی وچ، تاں گرمی سکون نال گزردی اے۔ اسی تے انتظام کر لیا اے۔ میں کہیا بعد چ وی پچھتانا اے تے دو دن بعد وی پچھتانا اے، تے کیوں نہ اسی ہن ای پچھتا لویے تھوڑا جیہا۔ ایہہ ساریاں ہوندیاں۔ تے لو جی، ماشاءاللہ ساڈے کنکشن شیکشن سارے ہو گئے نیں۔ ایہہ تک لو، اسی اپر ٹیپریاں جیہیاں لا دتیاں نیں، جیہڑیاں پانی دسن گیاں بھئی گھٹ اے یا کتنا ودھ اے۔ تے باقی امید کرنا کہ تہانوں ساڈی اج دی ایہہ ویڈیو پسند ہوئے گی۔ خرچہ تے ہو گیا، چس بڑی آئی۔ اوہ کہندے رل تے گئے آں پر چس بڑی آئی اے۔ تے جیہڑا نا خرچہ تے ہن کر چھڑیا، 37,000 روپیہ لایا مساں، تہاڈے سامنے آن لائن کیش پے کیتی اے۔ میں کہیا لو جی، تے 19,000 دیاں ساڈیاں بیٹریاں وکریاں، جیہڑیاں دو لے کے ساں، تے 16,000 روپے سمجھو ہور نال فالتو پے گیا۔ تے پر بیٹری آ گئی، ہن ساڈے 2-3 سال اللہ دے حکم نال کدھرے نہیں جاندے۔ ایہہ ماشاءاللہ بہترین ماحول ہووے گا۔ تے امید کرنا کہ تہانوں ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، شیئر کرو دوستاں فرینڈاں نال۔ تے جس جس بھین بھرا نے اجے تک میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے۔ تے اس ولاگ نوں اسی ایتھے ہی اینڈ کر دینے آں، ایتھے ہی اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، گرد و مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے دسیو بیٹری جیہڑی اسی اوساکا دی لیاندی اے، ٹھیک اے؟ سارے کمنٹس دیو، تہاڈے کمنٹس دا انتظار رہے گا۔ تے باقی لو you ہو گیا۔ ایہہ ساڈے مکینک صاحب بیٹھے نیں۔